جے کو علی ولی دی ولایت قبول نہیں، جے کو علی ولی دی ولایت قبول نہیں، اللہ کو بشر دی عبادت قبول نہیں۔ جیو سنگ سلامت حیدری جیو سنگ نتیجے تے غور کرے سو جے کو علی ولی دی ولایت قبول نہیں، اللہ کو بشر دی عبادت قبول نہیں، نکتھا میں یہ سوچ کے لشکر یزید تو ہر شے قبول ہے مگر لعنت قبول نہیں۔ جیو سنگ سلامت رہو حیدری جیو سنگ سردار سلامت رہو۔ جے کو علی ولی دی ولایت قبول نہیں، اللہ کو بشر دی عبادت قبول نہیں، نکتھا میں یہ سوچ کے لشکر یزید تو ہر شے قبول ہے مگر لعنت قبول نہیں۔ اے مومن دا من ہے مودت دی مدری تے اندر عقیدت دا دور بخشا گئے۔ دلاور شاہ صاحب اے مومن دا من ہے مودت دی مدری تے اندر عقیدت دا دور بخشا گئے، جائے مرشد سنجاتے انہیں فیض پاتے، صداؤ کو جیمان دا گر بخشا گئے، صداؤ کو جیمان دا گر بخشا گئے۔ نتیجے دے ہوتے غور کرے سو خدا دا شکر ہے جو ہور سائیں دے درتے ازانہ نہیں دیتیاں نمازہ نہیں پڑھیاں، نتائیں جو بیکار ملہ ڈسائے ہاں نمازیں دی تاڑو تے ہور بخشا گئے۔ سلامت رہو سائیں جیو سید بادشاہ حیدری صحیح رہ باری پڑھا سائیں بسم اللہ سائیں۔ اے مومن دا من ہے مودت دی مدری تے اندر عقیدت دا دور بخشا گئے، جنہیں سائیں سنجاتے انہیں فیض پاتے، انہیں گونتا جیمان دا گر بخشا گئے۔ خدا دا شکر ہے جو ہور سائیں دے درتے ازانہ نہیں دیتیاں نمازہ نہیں پڑھیاں، نتائیو بیکار ملہ نسائے ہائی عبادت دی تاڑو تے ہور بخشا گئے۔ سلامت رہو تو سائیں ایک دفعہ سلوات پڑھو سائیں دی بارگاہ۔ میں تو شیر پڑھتا پیر دلاور شاہ صاحب دادا عبداللہ یہ آ گئے این ٹائم دا ملنگ ولایت دا چیف جسٹس ہے، مولا انہیں کو سلامت رکھے۔ اور ایک دفعہ میں مجلس پڑھتا پیا میں مسئلہ بن گیا تو دادا عبداللہ اپنا متار چاہ کے ہیں کہ میں کو گھین جو ملہ دنال میں پہ جل پینا مولا انہیں کو سلامت رکھے۔ میں شیر سنوے نا ملہ جانے تو مولا جانے، عقیدت علیہ بندے نال لوامنے کہ نہ کوئی جھگڑا نہ کوئی تکرار سجدے، نہ کوئی جھگڑا نہ کوئی تکرار سجدے، دلاں وچ بس علی دا پیار سجدے، نہ کوئی جھگڑا نہ کوئی تکرار سجدے، دلاں وچ بس علی دا پیار سجدے۔ علی مولا دی چوکھڑتے فقیریں صدا کرنن دیوانہ وار سجدے، علی مولا دی چوکھڑتے فقیریں صدا کرنن دیوانہ وار سجدے، غدیر خم دے خطبے کو بھلا کے نہ کر بھوئیں میں بیکار سجدے، غدیر خم دے خطبے کو بھلا کے نہ کر بھوئیں میں بیکار سجدے۔ جنہیں عقیدے گنجائش ہے وہ میری طرف توجہ کرن کہ نہ کر بھوئیں میں بیکار سجدے، حشر دے بھی میرا مولا آکھے سی ملنگ ملہ دے منہ تے مار سجدے۔ حشر دے جیو سن سلامت رہو حشر دے بھی میرا مولا آکھے سی بسم اللہ بلا لکھ واری کرا سیں بسم اللہ سیں۔ نہ کوئی جھگڑا نہ کوئی تکرار سجدے، دلاں وچ بس علی دا پیار سجدے، غدیر خم دے خطبے کو بھلا کے نہ کر بھوئیں میں بیکار سجدے، حشر دے بھی میرا مولا آکھے سی ملنگ ملہ دے منہ تے مار سجدے۔ علی دی ولایت اصل بندگی ہے ولادہ ادو بندگی چھوڑنے میں، علی دی ولایت اصل بندگی ہے ولادہ ادو بندگی چھوڑنے میں۔ اے علی دی ولایت ایمان کائنی تا دین محمد دا جی چھوڑنے میں۔ سلامت رہو سہیں بسم اللہ سہیں جیو سہیں مرشد بسم اللہ سہیں حیدری
بسم اللہ سے لاکھ باری پڑھا بسم اللہ سے بسم اللہ سے بسم اللہ میرے استاد محترم سے مولا انہوں کو سلامت رکھے انہیں دی توفیقات دعائیں برکت نال اسا مولا دا درتے آئے ہیں تو سا استاد دی صحت و سلامتی واسطے حیاتیں دراز میں ایک بلند تر صلوات پڑھ سو اللہم محمد وآل محمد علی دی ولایت اصل بندگی ہے ولادہ ادو بندگی چھوڑ دے وے سید فیاض شاہ صاحب کہ علی دی ولایت ایمان کائے نہیں تا دین محمد جی چھوڑ دے وے علی چھوڑ دے وے نبی چھوڑ دے وے نبی چھوڑ دے وے جلی چھوڑ دے وے قسم کبریا دی اوندا ککھ نہیں بچدا اگر کہیں بشر کو علی چھوڑ دے جیو سے سلامت رہے حیدری بسم اللہ سے قسم کبریا دی اوندا ککھ نہیں بچدا اگر کہیں بشر کو علی چھوڑ دے وے مودت دا سمندر تر کے دیکھیں مودت دا سمندر عقیدت دا سمندر تر کے دیکھیں نہ کہیں ملا دے آنکھیں مر کے دیکھیں اے خدا جے کر مسیحیں ویج نہ ٹکری علی دے در تے سجدہ کر کے دیکھیں جیو خدا جے کر حیدری خدا جے کر مسیحیں ویج نہ ٹکری علی دے در تے سجدہ کر کے دیکھیں ظہور ہو سی جدہ صحب و زمان دا اللہ باہمیں جلدی ہوئے ظہور ہو سی جدہ صحب و زمان دا علی آدھا خدا دے گھر کے دیکھیں سلامت رہو ایک دفعہ صلوات پڑھو میں ہوں عید موبائلہ دے حوالے نال کوئی شعر پڑھنا پہلے غدیر دے حوالے نال ہیں اچھی صلوات پڑھ سو کھلے دل نال کہ مرہون منت ہے حشر تونی اے حق دا پرچار سیدہ دا سلامت رہو مرہون منت ہے حشر تونی اے حق دا پرچار سیدہ دا خدا دے نا کو سنیان دے گئے خطبہ دربار سیدہ دا مرہون منت ہے حشر تونی اے حق دا پرچار سیدہ دا خدا دے نا کو سنیان دے گئے خطبہ دربار سیدہ دا بلال جو دارتے جھک گیا ہے نظام کائنات رک گیا ہے بلال جو دارتے جھک گیا ہے نظام کائنات رک گیا ہے بلال کو علم ہا جو ہر شئے چل دے اختیار سیدہ دا بلال کو علم ہا جو ایک خلق اخلاق والیاں کیتے تاریخ دے وچ بیان بندے بلال بارے منافقین دا یقین بندے گمان بندے او جائے بھی آئے بلال تیڑا بسائی تو دیوان ازان بندے تیڑی ادائیگی نہیں صحیح تلفظ جیویں تو پڑھ دے قرآن بندے بلال رو رو سچیندہ بیٹھے جو حق تو کیوں تھی زبان بندے تسین دے در کے آوازی بلال ایک پل بھی مجھا نہ تھی جے آج تو تیڑی ازان بندے سمجھے سارا جہان بندے